اپنے رب واسطے رہ گئی گل تیرے دشمناں دی، تیرے دشمناں دا بھی مکا دیاں گا، تیرے دشمناں دا نام مٹا دیاں گا، تیرے دشمناں دیاں نسلاں مکا دیاں گا۔ یہ کی لکھے ہے تے کنے لکھے ہے؟ نہ تے شعر دو مصرے ہوندے تو شعر بن جاندہ، چار یہ جملے ہوندے مصرے ہوندے تو ربائی بن جاندی، 6 ہوندے مسدس بن جاندی۔ نہ قول زنی ہے، نہ ضرب المثل ہے، نہ شعر ہے، یہ ہے کی بار بار پڑھ دینے پہ۔ تسی بھی ایک بار پڑھو ہاں میرے نال، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ یہ ہے کہ یہ بار بار پڑھ دینے پہ جدو گل سمجھ نہ آئی جج بے بس ہو گئے، زبان و بیان دے ماہرین ہاتھ کھڑے کر گئے، حضرات سرینڈر کر گئے۔ 3 سطرہ پہلو لکھیاں، چوتھی اپنے ولوں لکھ دیتی، وَاللَّهِ مَا هَذَا قَوْلَ الْبَشَرِ، سانو اللہ دی قسم ایک کسی بندے دا کلام ہے ہی نہیں۔ میں قربان جانا، رب کائنات نے معجزہ عطا کر کے قوم دے عروج والے فن دے مقابلے تے رب کائنات نے مصطفیٰ نو معجزہ عطا کیتا ہے، قرآن معجزہ دے کے قوم نو عاجز کر دیتا ہے، اپنے پیغمبر نو ممتاز کر دیتا ہے۔ قرآن میرے محبوب دا سب تو بڑا معجزہ ہے، قرآن کملی والے نو عطا ہونے والی چیزاں چوں رب کائنات دی سب تو بڑی عطا ہے۔ اللہ ذرا غور کریں، آج خالق کائنات نے تعارف کرائے، فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ تسی پڑھو سبحان اللہ، چھوٹا کرو کھو، چلو ہے ٹھیک۔ قرآن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میرن والا سب تو بڑا معجزہ ہے۔ لوگ کائنات دے اندر کوئی ایسی کتاب تے لے آؤ، وہ مذہبی کتاب ہوئے، وہ دنیاوی کتاب ہوئے، فنون دیاں کتاباں ہون، حضرات کیمسٹری ہوئے، بایو ہوئے، جغرافیہ ہوئے، الجبرا ہوئے، میتھ ہوئے، سائنس دی کوئی کتاب ہوئے، کوئی دنیا دی تھیوری لے آؤ ایسی جدے حافظ ملن گے، جدے قاری ملن۔ حضرات ذرا غور کرے آجے، کسی کتاب دا حافظ دنیا دے اندر نہیں ملے گا، کسی آسمانی کتاب دا حافظ دنیا دے اندر نہیں ملے گا۔ میں قرآن دی عظمت تو صدقے جاواں، آج ایک ادارے چو 13 بچیاں نے بھی قرآن زبانی یاد کر لیا۔ حضرت حافظ احمد اللہ صاحب بڑیاں مبارکاں، حضرت شاکر صاحب مبارکاں، علماء کرام، اے جے اصل کمائیاں، اللہ دی قسمیں اے جے اصل کمائیاں، اصل ذخیرے، اصل خزانے۔ حضرات ذرا غور کرے آجے، قرآن میرے پاک پیغمبر دے آن والا سب تو بڑا معجزہ ہے۔ قرآن انقلابی کتاب، قرآن کائنات دا سب تو کامیاب قانون، قرآن دنیا دا سب تو کمپلیٹ لا۔ ہولی قرآن is the supremely successful law۔ قرآن کائنات دا ایسا کامل و اکمل قانون ہے، زمین دے جس خطے تے نافذ کر دیتا جائے، آسمان تو بھی رحمتاں برکتاں دا نزول ہو جاندہ ہے، زمین بھی اپنا سینہ پھاڑ کے اپنے خزانے باہر کٹ دیتی۔ میں قربان جاؤں، قرآن رب کائنات دی رحمت، قرآن شفائے، قرآن حکیم ہے، کوئی بیمارو قرآن حکیم ہے، قرآن طبیب ہے، قرآن حکیم ہے، تے نیم حکیم نہیں، قرآن کامل حکیم ہے۔ تجرباتی نسخے نہیں، آزمودہ نسخے۔ اقبال نے کیا سی نا، جنہ آزمایا وہ معزز تھے، زمانے میں مسلمان ہو کر، اور تم خار ہوئے تار کے قرآن ہو کر۔ جنہ قرآن نو پڑھیا نا، اللہ نے انہوں نے ذلت و رسوائی دیاں پستیاں چو نکال کے اوج سریا دیاں بلندیاں تے پہنچا دیتا۔ جنہ قرآن نو چھڑیا وہ عزتاں تے پہنچے گر کے ذلت و رسوائی دے گھڑیاں دے اندر چلے گئے۔ حضرات آج اس معاشرے دی جس معاشرے نے قرآن چھوڑیا، اس معاشرے دی عورت آندی ہے مینوں آزادی چاہیے دیئے، کہ پتہ کی آندی ہے، اللہ بھی سن لے، اللہ بھی سن لے، آزادی عورت کہہ رہی ہے، نبی بھی سن لے، آزادی،
ولی بھی سن لے آزادی. اور حضرت قائد محترم علامہ طارق محمود یزدانی صاحب بیان کر رہے سن عبارتاں کتبے لے کے انہوں نے کیا. میں 9 سال کی تھی, وہ 50 سال کا تھا, مجھے چپ کروا دیا گیا. اس کی آواز آج بھی مسجد میں گونج رہی ہے. نقل کفر کفر نہ باشد. لوگوں تاریخ کافر ملحد اسلام دے دشمن اس حد تک پہنچ گئے. کملی والے مصطفیٰ دی عزت و عظمت تے حملہ کیتا گیا, پاک پیغمبر دی توہین کیتی گئی. اسلام آباد دے اندر, ملک پاکستان دے اندر کملی والے مصطفیٰ دے نام تے حاصل کیتے جان والے وطن پاک دے اندر مصطفیٰ دی توہین کیتی گئی. سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی شادی دی نسبت دے نال کیا گیا. اس کی آواز آج بھی مسجد میں گونج رہی ہے. ارے بے شرم, بے حیا, بے ضمیر, بے غیرت عورتوں, جو آزادی تم مانگ رہی ہو وہ آزادی وہ کسی نے کیا سی نا, کسی نے کیا سی, بکریاں نے کیا ہے اساں آزاد ہونے. کہ بھیڑیا سب تو پہلو کہنے لگا بالکل جی بکری نو آزاد ہونا چاہیے. بھیڑیا چاہتا ہے بکری آزاد ہوئے, میں جتھے مرضی انہوں شکار کر لوں. اے عورت, جو عزت اسلام نے تینوں عطا کیتی ہے کائنات دا کوئی نظام عطا کر سکتا, کوئی نظام عطا نہیں کر سکتا. کہندی ہے میری مرضی میں بچے پیدا کروں یا نہ کروں. ارے ظالم, تینوں بچے پیدا کرن تو بعد تے اللہ نے جنت ہی لیا کے تیرے قدمہ چ رکھ دیتی ہے. تینوں اتنا مقام عطا کیتا ہے. کملی والے محبوب کو ایک صحابی آ کے اللہ دے رسول میرے تے سب تو زیادہ حق کدا ہے, خدمت دا, سلوک دا. فرمایا تیری ماں دا حق ہے. اللہ دے رسول پھر فرمایا پھر تیری ماں دا حق ہے. اللہ دے رسول پھر میری خدمت کے لائق کون ہے؟ فرمایا تیری ماں. چوتھی بار پوچھیا, فرمایا تیرا باپ. اے عورت, تو عادی نہیں, رب کائنات نے تجھے وہ مقام عطا کیا, تجھے وہ عزت و عظمت عطا کی. ذرا اسلام سے پہلے اپنے حالات کا اندازہ تو لگا, تیرے ساتھ سلوک کیا کیا جاتا تھا. قرآن چھوڑیا, عزت تے پہنچیا نو اللہ نے ذلیل و رسوا کر دیتا. قرآن چھوڑیا, رزق تنگ ہو گئے, ذلت و رسوائی مقدر بن گئی. اور سارے بزرگ کہندے ہوندے سن جڑا قرآن والا بن جائے نا, قرآن والا یقین کر لو اے گل پلے بن کے لے جایا جے. اللہ دی قسم, قرآن بھوک بھی مکا دیندا ہے, قرآن دکھ بھی مکا دیندا ہے. کیوں جی دکھ مکانے جے, بھوکاں مکانیاں جے. اللہ سانو سارے آنو قرآن والا بنا دے. آمین اچھی کہہ لو. قرآن والے بن جائیے. قرآن اللہ دی قسم اٹھا کے کہنا, قرآن عزت ہے, قرآن برکت ہے, قرآن ضامن ہے. حضرات قرآن گارنٹیڈ ہے برکتاں دا, قرآن ضامن ہے رحمتاں دا, قرآن گارنٹیڈ ہے. لوگوں قرآن گارنٹیڈ ہے پریشانیاں تو نجات دا, قرآن ضامن ہے شفاواں دا, قرآن ضامن ہے ترقی دا, قرآن گارنٹیڈ ہے عروج دا. اگر عروج پانے ہیں, اگر ترقیاں پانیاں نے, لوگوں قرآن والے بن جاؤ, اسلام والے بن جاؤ. خالق کائنات دا قرآن اعلان کر رہے ہیں ان اللہ یہدی للتی ہی اقوام. اس کتاب دی وجہ تو اللہ قوماں نو ہدایت دی راہ عطا کر دیندا ہے. اور جڑے قرآن چھڈ دے نے ذلت و رسوائی انہاں دا مقدر بن جاندی ہے. آپ لوگ غور کرے آج محبت دا پیغام دے رہے ہیں قرآن. اج لوگ روندے نے نا حضرت جی, بے برکتیاں بڑیاں, پریشانیاں بڑیاں, اولاد نافرمان, اولاد آنکھیں نہیں لگ دی, پتر آنکھیں نہیں لگ دے, تیاں آنکھیں نہیں لگ دیاں. تے پتہ کی آندے نے گل سنے آجے حضرت جی کسی نے کچھ کر چھڑے ہے, کسی نے کی کر دیتا ہے, لگدا کالا کر دیتا ہے, لگدا ہے کسی نے کالا کر دیتا ہے, کسی نے پیلا کر دیتا ہے, کسی نے نیلا کر دیتا ہے. میں کہنا نہیں سونے, ہاں اللہ دی قسم اٹھا کے کہنا جے تیرے گھر وچ قرآن نہیں نہ پڑھیا جاتا تے کسی نے کچھ نہیں کیتا, تو آپ کیتا ہے جو کیتا ہے. نبی کائنات علیہ السلام دا فرمان سنو, فرمایا جس گھر دے اندر سورہ بقرہ پڑھی جائے, سورہ سارے دسو سورہ, جس گھر میں سورہ بقرہ پڑھی جائے شیطان اتھوں اپنا جلی بسترا
शैतान जुल्ली बिस्तरा गोल कर जाता है। लोग आंदे किसी ने जादू कर दिता है, किसी ने तावीज़ कर दिते, किसी ने काला कर दिता है, किसी ने नीला कर दिता है। नहीं सुने मैनू पैदा करने वाली साथ की कसम है, जिस घर के अंदर कुरान पढ़िया जाता है, जिथे कुरान दियाँ बहार, जिथे कुरान दियाँ तिलावत, जिथे कुरान दियाँ सिमात, शैतान ते जिन इबलीस अपना जुल्ली बिस्तरा गोल कर जाता है। जादू नहीं चलता, टूणा नहीं चलता, फूका नहीं चलदियां, तावीज़ नहीं चलते। जिन्हां घरां च कुरान पढ़िया जाता है रब दियां बरकतां उतरदियां ने, और जिन्हां घरां च कुरान पढ़िया जाता है मैं लोगों यकीन नाल कह रहा वो घरां वाले रब दियां रहमतां ते बरकतां अपनियां अखां नाल उतरदियां वेखदे ने। हज़रत उसैद बिन उज़ैर कहो रज़ी अल्लाह ताला कहते ने मैं कुरान पढ़ना सा पिया ते मेरा बच्चा मेरे लागे सुता है ते परां साडा घोड़ा बज्जा पिया। मैं कुरान की तिलावत कर रहा, घोड़ा बुड़कन लग पिया, घोड़ा बिदकन लग पिया। मैनू डर पै गया कि किते घोड़ा उछलदा उछलदा मेरे बच्चे के उत्ते चढ़ न जाए, बच्चे को नुकसान न पहुँचाए। मैं तिलावत रोकी, तिलावत बंद की थी ते घोड़ा भी खलो गया। आंदे ने मैं दोबारा कुरान पढ़ना शुरू किया तो घोड़ा दा फिर वही हालत, वही कैफियत। कहते ने मैं तिलावत फिर रोक दी, फिर घोड़ा रुक गया। मैं तीसरी मरतबा तिलावत शुरू की थी, घोड़ा फिर उस तरह बिदकन लग पिया। हज़रत उसैद बिन उज़ैर कहते मैं तिलावत रोकी। सुबह फजर की नमाज तो बाद नबी कायनात अलैहिस्सलाम के सामने रात का सारा किस्सा बयान किया है। मैं की थी अल्लाह के महबूब, मैं ए माजरा ए मामला वेख के आया, नाल मैं एक बदली का टुकड़ा वेखिया, बादल का टुकड़ा वो निक्के निक्के चराग, छोटिया छोटिया रोशनियाँ वो जगदियाँ ने पईयां। जदों मैं तिलावत रोक दी तो वो बदली का टुकड़ा जोड़ा मेरे बिल्कुल करीब आ गया सी, आस्ता आस्ता मेरे तो दूर होने लग पिया, हत्ता कि वो बदली का टुकड़ा मेरिया नज़रों तो ओझल हो गया। अल्लाह दे हबीब मैं एक अजीब मंजर रात वेखे है। नबी कायनात अलैहिस्सलाम फरमाते ने यबना उज़ैर तिलकल मलाइका दनत ले सौतिका, ए उसैद बिन उज़ैर जड़ियाँ तू रोशनियाँ बदली के टुकड़े च वेखियां ने ना, और रोशनियाँ ते चिराग नहीं, रब की रहमत दे फरिश्ते सन। सुभान रब की रहमत दे धनतले सौतिका, जड़े तेरी आवाज़ सुनने वास्ते आए। जदों तू कुरान पढ़ रहा से फरिश्ते तिलावत सुनने वास्ते आए। ए उसैद लौ कराअता ला असबहता हत्ता यंजुरुन नास इलैहा ला ततवारा मिनहुम। ए उसैद अगर सुबह तक तिलावत करता रहिंदा, रब दी रहमत दे फरिश्ते अपनी जनाब तिलावत दे कुरान दे अंदर इतने मगन रहिंदे वापस ना जाते, और सुबह तक लोग आके रब रहमत दे फरिश्तियां दा दीदार कर लेंदे। अल्लाह दे फरिश्तियां दे और लोगों दे दरमियान कोई रुकावट ना होंदी। तिलावत दे अंदर रहमत दे फरिश्ते इतने मगन सन, लोग आके अपनी अखां दे नाल फरिश्तियां दा दीदार कर लेंदे। जिन्हां घरां च कुरान पढ़िया जाए उन्हां घरां ते रब दीयां रहमतां बरसदियां ने। रब्बे कायनात दी तरफों बरकत दा नुज़ूल हुंदा है। बरकतां दे रोने लोग रोंदे ने, बेबरकती दा रोना, रिज़्क दी जनाब परेशानी दा रोना, औलाद दी नाफरमानी दा रोना, बीमारियां दा रोना, परेशानियां दा रोना। अल्लाह दी कसमें सारे रोने मुक जाणगे। कुरान दा दामन पकड़ लो, रब दी रहमत दा दामन पकड़ लो। इधर वेखिया जे मेरे वाल, कुरान अल्लाह दी रस्सी है। बोलो कुरान अल्लाह दी रस्सी है। और बाहर वाले भी बोल के दसो कुरान अल्लाह दी। तवज्जो है, इधर गल सुनियो, गल बड़ी सौखी समझ आई। कुरान अल्लाह दी ओ रस्सी है जिदा एक सिरा रब्बे कायनात दे हाथ विच। गल समझ सकते हो? इंशाअल्लाह बड़ा फायदा होएगा। कुरान अल्लाह दी और रस्सी जिदा एक सिरा रब्बे कायनात दे हाथ विच। हुण ईमान नाल दसो, जिहड़ा बंदा दूजा सिरा फड़ लेगा कदी डोलेगा? जिन्हें रब दी रस्सी फड़ ली, कुरान अल्लाह दी रस्सी,
جہاں ایک سرا رب کائنات دے ہاتھ وچ جڑا بندہ دوجا سرا پھڑ لے کسے میدان وچ ڈول سکدا کسے میدان وچ پریشان نہیں ہو سکدا. مینوں امید ہے گل سمجھ آ گئی ہوئے گی. اجے بھی قرآن نہ پڑھے اجے بھی قرآن نو نہ پڑھے اجے بھی قرآن دا دامن نہ پکڑے اجے بھی قرآن دے نال اپنی لگن اپنی لو نہ لگائے اجے بھی قرآن نو نہ اپنائے اجے بھی قرآن نال نہ پیار کرے پھر تیری قسمت قرآن دی رحمتاں برقرار نے قرآن دی شفاواں دی گارنٹی برقرار ہے قرآن دی رحمت تے برکت دی گارنٹی برقرار ہے. سونے محروم نہیں رہنا. اچھا مینوں دسو کتنا چیر ہو گیا ہے کتنا چیر ہو گیا قرآن مکمل ختم کیتے کیوں جی یاد تو میں پوچھ سکنا کہ نہیں کتنا چیر ہو گیا قرآن مکمل ختم کیتا ہے سال ہو پھر بھی مبارک ہوئے. کئی رمضان والے ہون گے نا رمضان ختم کیتا سی مکمل پڑھیا سی ہن رمضان آ رہا پھر پڑھا گے. اللہ بہتے دی توفیق عطا فرمائے. کئی ایسے نے کہ سال بھی ایک باری پڑھنا نصیب. ہن اگلی گل سنو کہ ایسا تو نہیں زندگی گزر چلی ہے پر اجے تک ایک بار بھی قرآن مکمل ختم کوئی ایسے بھی ہون گے نا اور زندگی گزر چلی اجے تک ایک مرتبہ قرآن مکمل نہیں پڑھیا. اللہ میری توبہ اگر کوئی بندہ روزانہ ایک سپارہ پڑھے ادھر توجہ میرے بھائی روزانہ ایک سپارہ پڑھے تو کنے چہرے قرآن مکمل ہوں جاگ دے ہو پہ کنے چہرے تے جے کوئی بندہ ادھا سپارہ روزانہ پڑھے 2 مہینے تے جے کوئی پائیا ایک ربع روزانہ پڑھے تے پھر 4 مہینے پائیا پڑھنا مطلب ہے 15 منٹ قرآن نو دینے اور بھی کوئی سلو پڑھ لے 20 منٹ روزانہ قرآن نو دینے تے کنے مہینے قرآن مکمل ہوں 4 مہینے تے جڑا بندہ ایک رکوع صرف ایک رکوع ایک پائیا کنے رکوع ہوندے نے 4 تے جڑا ایک رکوع روزانہ پڑھے صرف ایک سال قرآن مکمل کر سکتا ہے. جڑا ایک سال بھی قرآن مکمل نہیں نہ کرتا یہ مطلب یہ اپنے 24 گھنٹیاں 10 منٹ بھی رب دے قرآن نو. ہن گل سمجھ آ رہی جنہ سال ختم نہیں نہ کیتا وہ فکر کر لو یہ مطلب ہے تسی 24 گھنٹیاں 10 منٹ کتاب رحمت نو کتاب برکت نو کتاب شفا نو تسی 10 منٹ بھی نہیں دے رہے. جڑا سال ختم نہیں کرتا سونے قرآن دا تعلق کمزور نہ ہونے دے بھی مینوں پیدا کرنے والی ذات دی قسم قرآن کسی میدان دے اندر اپنے یار نو کلیاں رہن دیندا. قرآن کسی میدان اپنے یاراں دی کنڈ لگن نہیں دینا. قرآن کسی میدان دے اندر اپنے یاراں نو لوگوں ٹکن نہیں دینا. اور قرآن دیا یاریاں قبر وچ بندہ کلا ہوندا ہے کیوں جی قبر وچ کسی نے نال نہیں جانا. قبر دے اندر بندہ اکیلا پر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن قبر دے اندر اپنے ساتھی نو کلیاں چھڑ دا. نبی پاک دی زبان تے یقین ہے جے نا قرآن قبر وچ اپنے یار نو کلیاں نہیں چھڑ دا. اور حشر دا میدان ہوئے گا ماں منہ مڑ جائے گی باپ نیڑے نہیں آئے گا بہنا بھائی یار دوست عزیز رشتے ناتے کوئی انسان دے کام نہیں آئے گا. رب نفسی دی کیفیت کوئی کسی دا خیر خواہ کوئی کسی دا سفارشی کوئی کسی دا ہمدرد نہیں بنے گا. فرمایا بندہ اکیلا رہ جائے گا تنہا کوئی یہ نیڑے نہیں آتا. 2 بڑے خوبصورت نوجوان سونے چٹے لباساں ملبوس نورانی لباساں دے اندر 2 نوجوان آ جان گے. ادھر توجہ کرے آجے ایک سجے گٹوں پھڑ لے گا ایک کھبے گٹوں پھڑ لے گا. دونوں کہن گے آ چلیے جنت جانا ہے جنت. کہے گا جنت تے چلنے ہاں پر یار میں تانوں پہچانیا نہیں
کون ہو تسی؟ جدو میری ماں میرا باپ کوئی میرا عزیز رشتہ دار میرے نیڑے نہیں لگدا، تسی کون ہو جڑے میری جنت دی فکر کر رہے ہو؟ میں تنوں پہچانے آنی۔ یہ کہن گے واہ یارا دنیا وچ یاری لا کے اج بھول گیا۔ ایک کہے گا میں ماہ رمضان، دوجا کہے گا میں رب دا قرآن۔ اللہ دی قسم قرآن کسے میدان اپنے یار کو کلیاں، سارے بولو قرآن کلیاں نہیں جے چھڑ دا۔ تاں کہ حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ نے کہنا فرمانا قرآن دی یاری منگیا کرو، دعا کرنی فرمانا میں پڑھدا رہا قرآن اللہ۔ آمین بھی کہہ لو، آمین اچھی کہہ لو۔ میں پڑھدا رہا قرآن اللہ، تیرے ذکر رتب اللسان اللہ، میری پڑھدے آئی نکلے اور ساڑی پڑھدے آئی نکلے جان اللہ، ملے پاک نبی دا بیڑائے، میرے ویر مسافر سوچ دارا، اوے میرے ویر مسافر سوچ دارا، اس جگ تے کو پھیرائے، ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا آئے، تے جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ، جدو آخری آوے ماشاءاللہ جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ، میری لگی توڑ ساڑی لگی توڑ، نبا اللہ سنگ پاک محمد میرا ہے، میرے ویر مسافر سوچ دارا، اس جگ تے کو پھیرائے، ایتھوں نظر بچا کے تر چلیے ساڑا آگے سفر لمیرا ہے۔ خالق کائنات دا قرآن اعلان کر رہے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ فرمایا مومن ہے نہیں ہو جدو انہوں نے سامنے اللہ دا ذکر کیتا جائے، اللہ دے ذکر دے نال مومنہ دے دل ترو تازہ ہو جاندے نے، مومنہ دے دلانو جلا مل دی۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُ، جدو مومنہ دے سامنے اللہ دے قرآن دیا آیات پڑھیاں جان، قرآن سن کے مومنہ دا ایمان بدل لگ پہندے، قرآن سن کے مومنہ دا ایمان ود دینا، جدا ود ہے درہ کہو سبحان اللہ۔ قرآن سن کے مومنہ دا ایمان ود آئے، قرآن سن کے مومنہ دے دلانو جلا مل دیئے، روحانو غذا مل دیئے، اور دل لگاؤ قرآن رب دا محبت نام، قرآن رب کائنات دا پیغام رحمت، اور قرآن اللہ دے بندیاں دی طرف محبت نام ہے، محبت دی چٹھی ہے۔ قرآن بندیاں وال رب دی محبت دی چٹھی ہے، اور سارے بزرگاں نے بڑا چر پہلو کہہ دیتا قرآن دا تعارف کرایا تے پتہ کی کیا، اے چٹھی آسمانی سنا دیاں، تسی بھی کچھ سناؤ نا، اور سناؤ اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے، اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے، کلن والا اے دا رب رحمان ہے، ہاتھ جبریل جیڑا چٹھی رسان ہے، لوح محفوظ وچوں کلی الہیہ، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا،
اور فرمانا کھول کے کن سن لو، لاہور دے روشن ضمیرو کھول کے کن سن لے میرے آوی راوے، کھول کے کن سن لے میری یہ بہنانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نی، اس جہان اتے بیٹھ نہیں رہنا نی، اج کل موت تیرے سر اتے آئی آ، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ اور اللہ دی رحمت سنے ہو جے ایک ایک حرفوں قرآن دا تعلق تے قرآن دا اجر، قرآن دی تلاوت دا صلہ، رحمت اپنی جگہ تے، برکت اپنی جگہ تے، ثواب کنا کوئے ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیاں، حرف ایک تے بولو نیکیاں، ایک ایک حرفوں دے دے نیکیاں نے ملدیاں، ہندیاں نے دور جو سیاہیاں نے دل دیاں، جنت دیاں حورا نالے ویخ کے نے کھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بڑھائی آ، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ تے حرف کیڑا حرف فرمانے نے الف تے لام میم، حرف اے تین نے شروع قرآن پڑھ دے صاحب یقین نے، دسیائے سانو کملی والے امین نے، نیکیاں تی دفتر لکھدا الہیہ، اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ۔ اللہ تیری چٹھی تیرا محبت نامہ جو ساڑھے والا آیا ہے انہوں کھول کے پڑھ کے سمجھ کے اللہ یہ اتے عمل کر کے زندگی گزارن دی توفیق عطا فرما۔ خطیب اسلام، خطیب پاکستان اور شیر جنوبی پنجاب حضرت مولانا رانا حبیب الرحمان ضیاء صاحب بڑا طویل سفر کر کے تواڈے کول آ رہے ہیں۔ میں اج گلے دے عارضے دے اندر بڑا شدید مبتلا سا، اینی گفتگو بھی نہیں سا کر سکدا، اللہ قبول فرما لے، اللہ دی توفیق دے نال جڑیاں باتاں ہوئیاں نے اللہ قبول کرے۔ مولانا حبیب الرحمان ضیاء صاحب بہترین اور بڑے شاندار خطیب انشاءاللہ وہ بالکل قریب آ گئے نے، انہوں دا بیان تساں سن کے جانا ہے۔ حضرت مولانا شیخ عبدالرؤف مناوی صاحب، حافظ حمزہ یاسین یزدانی صاحب تشریف فرمانے، بیٹھو بیانات سنو، اللہ تعالیٰ اس مجلس میں ساری سب دی نجات کا ذریعہ بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔